لو جی، آہ کرسیاں چلیاں۔ کہندا بئی بائی کہندا میں مروتی آپدی تے لے جانی آ بنھ کے۔ ایہہ آ کہ آہ اینگل کڈھ لئے آپاں سارے، واہوا لما سارا اینگل آ تے ایہہ بننا اوہدا گیٹ۔ تے استاد جی، کدوں آؤ گے، دسو ذرا۔ فیکساں ہوندیاں، ڈورانڈا۔ اوہ کی حساب آ، کنی دیر چ ہوندا اوہ پودا؟ بائی، 6-7 مہینے تاں لگ ای جانے، ایویں تینوں کہیے سویر نوں ہو جੂ گھاہ طرح۔ گھاہ نے ہونا 10-15 دناں چ ہرا بھرا۔ لو جی، آہ پودے بن گئے آ 17 پودے تے چار توڑے گھاہ دے۔ پودے نہ مدھ دیو اگلیاں دے۔ نہیں، نہیں جی۔ بئی سویرے بل دے وچ اوہ وی آئن بئی بھائی مدھ کے گیا سی منڈا۔ آپاں جھٹ دے وچ ریڈی کر دینا انشاءاللہ۔ کیوں وسیم صاحب، مینوں لگدا میرے کیڑیاں چڑھ گئیاں۔ پھڑیں، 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 پھڑیں۔ چڑھ گئیاں۔ وسیم، نہیں، اللہ دی قسمے نہ کر۔ وسیم، شام the time آ، بڑے اوکھے ہوواں گے۔ گرمی بڑی آ وسیم۔ چیک کر دو ماشاءاللہ۔ کی؟ کبوتراں نوں اودھر پاؤنے ہیگے۔ ایدھر آ ماشاءاللہ پھردیاں پئیاں رانیاں۔ اوہ ویکھ لا، ہن سدھے پاسے دی نکلدیاں نہیں ہیگیاں۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین تے ولاگ پورا دیکھیو، انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا۔ اج دا ولاگ بہت اچھا ہون والا وا کیونکہ موسم اج بہت اچھا ہے تے اسیں وی اج بڑے اچھے موڈ چ آں کیونکہ اج آپاں لے کے آؤنا وا گھاہ پودے۔ جیہڑی جگہ بنائی سی اوتھے لگو گا جی گھاہ انشاءاللہ۔ تے سب توں پہلے تے وسیم صاحب، کی حال چال آ؟ السلام علیکم ولاگ والے بھائی جان، کی حال چال ہو؟ ٹھیک ہو تسیں؟ مینوں لگدا کہ تہاڈیاں صحتاں طبیعتاں بالکل فٹ ہون گیاں۔ ہاں۔ کیونکہ تسیں سانوں 24 گھنٹے ویکھدے رہندے ہو۔ ہاں۔ ہور؟ تے وسیم صاحب، دسو بئی گھاہ کدوں لین جانا ہے؟ بس آپاں تقریباً پونے گھنٹے تے نکل جاواں گے۔ ٹھیک ہے، آہ میرا کم تھوڑا جیہا رہ گیا، میں کہیا صفائی کر دیواں، گرمی ہونی ہے، گاواں اندر بہہ جان گیاں۔ پٹھے پا کے تے چل جاں گے آپاں۔ بس۔ آپاں ویہلے۔ آپاں ویہلے۔ تے فیر اج موسم رہوے ایداں دا ہی۔ موسم ایداں دا ہی رہنا، لیکن وٹ جیہا تے رہنا، کیونکہ آہ بارش دے سلسلے چل رہے آ۔ ہاں، ہاں۔ تے ایہدی وجہ توں نا حبس جیہی بنی ہوئی ہے تے گرمی بہت۔ گھوٹو آ تھوڑا تھوڑا۔ تے انشاءاللہ اج تہانوں کم کر کے وکھاواں گے بہترین۔ تے مزہ آئے گا۔ مزہ آئے گا۔ انشاءاللہ۔ لو جی، بس ہن رہنا وا تسیں نال جڑ کے تے ہن جانے آں شہر۔ تے شہر توں بعد انشاءاللہ سارا گھاہ شاہ، پودے شودے لے کے آ کے نال کم کرن نوں جڑدے آں۔ تے بس ہن ولاگ نال جڑ جو تے اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ لو جی، بائی نعیم آ گیا ہے۔ کی حال آ ویرے، ٹھیک ہو؟ لو جی، آہ کرسیاں چلیاں۔ کہندا بئی بائی کہندا میں مروتی آپدی تے لے جانی آ بنھ کے۔ بھرا توڑ نہ دیویں، باقی ٹھیک آ۔ بےبے ساڈی نے سانوں توڑ دینیاں، بڑیاں پرانیاں سانبھیاں اوہنے۔ ہاں، ایہہ تے گل ہیگی آ۔ ایہہ آپاں اودوں جیہڑیاں پالش وغیرہ کرائیاں سی، ایہہ اُننیاں بائی نے سوہنیاں بڑیاں کر کے۔ ایہہ اج لے کے جائے گا۔ تے دوجا کم ایہہ آ کہ آہ اینگل کڈھ لئے آپاں سارے، واہوا لما سارا اینگل آ تے ایہہ بننا اوہدا گیٹ۔ تے استاد جی، کدوں آؤ گے، دسو ذرا۔ اج شام نوں انشاءاللہ۔ شامیں بنا دیو گے گیٹ؟ اللہ رکھے۔ لو جی، اللہ رکھے خیر سکھ۔ شامیں بائی آؤگا تے بناؤ گا گیٹ وی۔ اللہ کرے بائی آ جاوے، نالے وی ہے۔ کیوں بائی؟ نہیں، نہیں، اللہ خیر کرے گا۔ تے وسیم، چلیے یار، کنا ٹائم ہو گیا۔ چھیتی کر، چھیتی کر، چھیتی کر منڈیا، چھیتی کر۔ لو جی، ہو گئے آں ریڈی تے دھپ واہوا سانوں چاڑھ ای گئی آ نکلدے نکلدے۔ کیوں وسیم صاحب؟ بھائی، کی کریے، بندے آ گئے۔ جدوں بندے آ گئے، پہلاں کم توں ویہلے ہوئے، فیر بندے آ گئے، اوہناں کول بہہ گئے جھٹ، سو تاں کر کے۔ لو جی، ہن اسیں چلے آں۔ ہاں وی۔ لو جی، تسیں دیکھ رہے ہو، اسیں نسری پہنچ گئے۔ اچی بولنا پینا۔ تے ہن اسیں ایتھوں بوٹے پسند کراں گے۔ لو جی، بوٹے پسند کردے آں، نالے ویکھدے آں وی کیہڑے کیہڑے لے کے جائیے۔ بھائی، نرسری پہنچ آئے آں، پچھدے آں ایتھوں سارا کچھ ہن۔ لو جی، ہور نرسری چ آ گئے آں۔ بائی اوہ دوجے کہندے وی اج نہیں ملوگا، ملوگا تے ایتھوں وی کوئی نہیں گھاہ۔ ہاں وی، اچی بول۔ اسیں لے کے چلے آں اج پلکن دے بوٹے، ہنجیر۔ اوہ بائی نوں پچھ لینے آں جو جو ہیگا وا۔ جو جو ہیگا اسیں اوہ لے کے جانا، انگور دیاں ویلاں لے کے جانیاں۔ تے پر ایہہ وکھاؤنے نا بائی نوں۔ آہ بائی نال۔ کی حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہو میں کہیا؟ اچھا چاچا جی، دسو، گھاہ ہن سانوں اج نہیں ملے گا؟ اج کہ سویرے؟ اج ہی مل جانا۔ تے چاہے ہونا لیٹ تھوڑا جیہا، 2 گھنٹے لگن گے؟ 2-2.5 گھنٹے۔ تے اوہدے واسطے سانوں آپ لائیے کہ مالی زیادہ ضروری آ؟ بہتر تاں ہیگا جی، دیکھو ایہنوں جدوں مشین پھردی، آپ تسیں لاؤ گے، اچی نیویں جگہ ہونی ہے۔ ہاں، ہاں۔ جیہڑے چپٹی مار کے مالی نے کرنی، اوہنے اکو جیہی کرنی۔ صحیح آ، سمجھ گئے آں۔ تے نال سانوں چاہیدے آ پودے۔ پودے وی وسیم دس کیہڑے کیہڑے آ یار؟ ملن گے سارے۔ پودے انجیر دے چاہیدے آ تے پلکاں دے۔ ہاں۔ ہور جیہڑے اوہ واڑ نہیں کردے باہرلے پاسے۔ اچھا، واڑ والا چاچا، جیہڑا واڑ لگدی آ سائیڈ تے۔ اوہ کیہڑا ہوندا بھلا؟ کوئی پونو دا لاؤندا، کوئی گارڈینیا لاؤندا، کوئی فیکساں لاؤندا۔ تے خوبصورتی بہتی فیکساں دی تے کونو دی ہوندی اے۔ کونو تے آپاں نوں نئیں چاہیدا، آپاں نوں اوہ جیہڑی اوہ نئیں باڑ جیہی سکولاں چ لگی ہوندی، اوہ کیہڑی ہوندی آ؟ گارڈینیا ہوندی آ، اوہدی ہوندی آ، ایہدی ایروسینیا ہوندی آ، فیکساں ہوندیاں، ڈورانڈا۔ اوہ کی حساب آ، کنی دیر چ ہوندا اوہ پودا؟ بئی، 6-7 مہینے تاں لگ ای جانے، ایویں تینوں کہیے سویر نوں ہو جੂ گھاہ طرح۔ گھاہ نے ہونا 10-15 دناں چ ہرا بھرا۔ اچھا۔ باقی ذرا لیٹ ای ہوؤگا۔ ایویں ہن تینوں کہہ دئیے لے جا یار، کل نوں ہو جاؤگا، ایہہ کم نئیں ہوندا۔ سمجھ گیا۔ نئیں چلو، 6-7 مہینے تے اوہناں نے گارڈن نے ہن تیار ہون نوں ٹائم تاں لینا ای لینا وا، اوہ ظاہری گل آ۔ چلو چرچ صاحب، ویکھ لو جیہڑے جیہڑے لکھاؤنے آ پودے، لکھا دیو بائی نوں۔ سویرے تہانوں پودے جے گھاہ دے، ہاں۔ ہن کہو ہن منگا دیاں گے۔ اچھا۔ سویرے کہو سویرے لگ جائے گا۔ ہن اج تے بندہ آؤگا شام نوں، لا جوگا۔ تے ہن بندہ ویرے ایڈی چھیتی تے کوئی نئیں لبھنا۔ ہاں، تے گل تاں اوہی اے۔ سویرے گھاہ اسیں دے دیاں گے۔ 5012 ایل چ جی، 50 والے پل تے۔ سمجھ گئے؟ سویرے بندہ لے کے آ جاں گے جے کہو تے، آپ آ جاؤ۔ کوئی تابعدار چاچا جی میں۔ ہر شے پہنچا کے لا کے آواں گے۔ پہنچا کے لا کے آؤں گے، چلو ایہہ وی صحیح ہو گیا۔ ہن چودھری صاحب، آپاں لکھا جائیے پودے سارے، کچھ لے وی جانے آ یا؟ نئیں، کچھ لے جانے آں تے کچھ زیادہ بوٹے رکشے تے جانے آ۔ جانے تے رکشے تے سارے، تے آپاں فیر ایویں اوکھے ہو کے کاہتوں جانا، جو لگنے ای سویرے آ، تے آپاں سارے رکشے تے آ جان گے۔ فیر رکشے تے لے جانا۔ آ لکھو ویرے سارا کچھ۔ ایتھے بیٹھو۔ کوئی نئیں، بہہ جا۔ جیہڑی چیز۔ لو جی، آہ پودے بن گئے آ 17 پودے تے چار توڑے گھاہ دے۔ لو ویر جی، ایہہ ہن سویرے مالی لے کے آؤگا کہ تسیں؟ مالی لے کے آؤگا، نال اسیں لے آواں گے۔ ٹھیک اے جی۔ اسیں وی آ جاواں گے۔ نئیں، اسیں کرایہ تسیں دینا۔ کرایہ مالی نوں کہ رکشے نوں؟ اچھا، ٹھیک آ، دے داں گے، کوئی رولا نئیں۔ تے اوہدی جیہڑی محنت آ، اوہ بھرا دینی۔ اوہ تے مالی دی محنت جیہڑی، اوہ تے دینی اے۔ ٹھیک آ جی، دے داں گے۔ ایہہ کنے وجے آئے گا مالی سویرے؟ مالی آ جائے گا 8-9 وجے تک تہاڈے کول۔ دھپ بڑی ہونی سویرے۔ کوئی نئیں، اوہنے لاؤنے آ، آپاں تاں اوہ لا اسیں تے کھڑونا ای آ، ہیں؟ آپاں تاں کھڑونا ای آ۔ پیسے اوہنوں لینے آ۔ چلو ڈن آ جی۔ لو وسیم صاحب، جو اپنی اج دی صورتحال سی کہ لاہواں گے جا کے۔ تے اوہ ہو گیا مشن خراب۔ تے گھاہ دی وجہ توں ہویا، کیونکہ بوٹے تاں اپنے کول ہیگے سی موجود۔ لیکن سویر سے چودھری صاحب تسیں پٹھے وڈھن جانے آ 88 نوں، شام نوں مڑنا پٹھے بیجنے وی آ۔ ایہدی وجہ توں تاں مالی لے چلے آں آپاں۔ وی آپ نئیں کرنا پؤگا۔ اک آہ کم سلیقے نال ہو جو تھوڑا جیہا، آہ چکر آ۔ اسیں سلیقے نال نئیں کرنے، سانوں وچ ساڈی گاں کھل گئی، مجھ کھل گئی، اوہنوں وی بھج پینا۔ ہاں۔ لو جی، پودیاں دا کہہ تا وا بائی ہوناں نوں، سویرے 8 وجے جیہڑے اے نا ایتھے ریڈی ہون گے، یا رکشہ آپاں گھل داں گے یا بائی ہونے آپدا بندہ گھل دین گے، تے مالی وی فون کر داں گے جا کے بائی ہوناں نوں وی بھیج دیو۔ اللہ رکھے خیر سکھ۔ اج دا جیہڑا ساڈا اوہ کی کہندے سی پلان تھوڑا چوپٹ ہو گیا۔ کیوں چودھری صاحب، سوچ کے کچھ آئے سی تے ہو کچھ گیا اے۔ تے بہت شکریہ بائی جی تہاڈا، بہت مہربانی جیہڑا تسیں اینا کی کہندے ہوندے کہ سانوں رعایت شعایت جیہی کر کے دتی آ۔ ٹھیک اے چاچا جی، بہت مہربانی۔ سویرے ملدے آں، اللہ رکھے خیر سکھ۔ لو جی۔ ٹھیک آ پت، جے آپ آؤنا ہووے چھانٹ کے وی پودے لے۔ نئیں چاچا، سانوں اتبار آ، تسیں آپدے حساب نال، ہر بندے دی گل ہوندی اے کہ جداں انسان دا ضمیر کہندا وی جے بندے دا ضمیر جاگدا ہووے تے کسے دوجے نوں آؤنا ای نہ پوے۔ ہیں؟ انشاءاللہ نئیں آؤنا پؤگا۔ بس گل ایہی آ۔ لو جی، بہت شکریہ جی۔ چلو وسیم صاحب نکلیے، پودے نہ مدھ دیو اگلیاں دے۔ نئیں، نئیں جی۔ وی سویرے بل دے وچ اوہ وی آئن وی بھائی مدھ کے گیا سی منڈا۔ ہیں، چل۔ چاری امب جی۔ لو جی، گھرے آ گئے آں تے گھرے آ کے تے ماشاءاللہ جھڑ بڑا سوہنا، دن بڑا ہن سوہنا جیہا ہو گیا۔ ہلکی ہلکی وچ ہوا چلدی اے، وچ جے ایویں لگدا جیویں گھوٹو ہو گیا وا۔ تے بارش دا مینوں لگدا کہ سین ہیگا، لیکن اللہ خیر کرے، نہ ای پوے۔ تے سارے جنے کہندے سی کہ آہ بطخاں دا نا کی بناؤ جی، سٹیپ ریڑھ بنا دیو تاکہ صحیح نکل جان۔ آہ ویکھو نا ماشاءاللہ پھردیاں پئیاں بڑے سوہنے طریقے دے نال ساڈی لاڈو رانیاں۔ ہیلو، ہاں جی، نہاؤنا ای؟ چل صاحب بناؤ ریڑھ۔ سٹیپ نئیں بناؤنے۔ ریڑھ ای بناؤنی، کیہڑا آپاں نہر بناؤنی آ۔ آہو، بنا، بنا۔ اسیں کرن لگے آں ہن جناب، ایہدے وچ نا ہلکا ہلکا روٹر پھیرنا آپاں۔ اچھا۔ اک بندے نوں پچھ لیا وا، اوہنے کہیا جی ایہدے چ ہلکا ہلکا روٹر لا دیو۔ ہاں۔ تے میں تہانوں دس دینا جو بندہ جیہڑا نا کی حساب کتاب چ لا کے جاؤگا گھاہ۔ ٹھیک آ۔ ہاں۔ بندہ ہور لبھ لیا مالی؟ ہاں، آہ ہن فون کیتا سی میں۔ اچھا۔ تے آہندے کہ تہانوں دس دینے آں۔ ٹھیک آ۔ تے ایہدے وچ ہن مارنا وا روٹر۔ روٹر مار کے نا ہائیڈرالک تے ای۔ ہاں، ہاں۔ بہتا نہیں لاؤنا، بس تھوڑا تھوڑا لا کے تے بس ایہنوں آپ لیول ہو جوگی نالے۔ ہاں۔ نالے جتھے ودھدی گھٹی مٹی پا دیاں گے۔ مٹی پے جوگی۔ ہاں۔ مٹی ایہدے وچ پوری ہو جانی اے نا ہن۔ پوری ہو جانی ایہدے چ۔ لو جی ماشاءاللہ، آہ فائدہ ہویا سی آپاں نوں پانی چھڈن دا۔ چیک کرو ذرا۔ مُرک جم گئی۔ ہاں، مُرک جم گئی اوہ تک نا۔ تے باقی اللہ خیر کرے گا، صبح بندہ آئے گا تے بڑے سکون دے نال لگ جائے گا، بس مینہ نہ پے جاوے۔ مینہ نہ۔ تھوڑا جیہا لما جیہا کریے، سدھا سدھا جیہا؟ سدھا سدھا ای، ایڈا نہیں۔ سدھا جی۔ بتک کھڑنی آ، آپاں کیہڑا ٹریکٹر کڈھنا۔ آپاں مجھ واڑنی، بتکاں وڑنیاں، نکے نکے اوہناں دے پیر آ۔ ہاں، اوہ تے ہے۔ جٹو وی آ گیا۔ جٹو نوں میں کل جٹو کدھروں؟ ایتھے پانی نہیں پاؤنا سی یار اج، تسیں پایا نہیں۔ یار، اسیں صاف کرنا ایہنوں۔ صاف کرنا؟ سویرے گھاہ لگدا ہوؤگا تے نال صاف کر دیو۔ ایداں کر لئیے، ہے نا؟ ہاں۔ پانی کڈھ کے؟ پانی کڈھ کے ہونا۔ اوہنوں میں گھاہ نوں کڈھ داں گے۔ ہاں۔ گھاہ نوں کتھوں نکلنا اے؟ پر ایہنوں پرے جان دیا جی، کچھ نہیں۔ گھاہ جدوں لگ جوگا اودوں کڈھ دیو۔ ہاں۔ چلو۔ جو میں تینوں کل کہیا سی وی آپاں کرنا۔ توں کی ویکھدا؟ تیرے واسطے سلائیڈ بناؤنے اتے رڑھ کے توں نہایا کرنا بتکاں نال۔ ہاں، ٹھیک اے تھوڑا۔ ہاں، بہت ٹھیک اے کہ تھوڑا کی۔ لو جی، چونا ساڈا رہندا وا ایہنوں کرن والا۔ اندر تے رہندا رہندا وا، اندر والی سائیڈ تے رہندا بہتا۔ بھولو صاحب آئے نہیں گے، اوہدا کوئی رولا بن گیا، کم شم پے گیا اوہنوں۔ اوہ جناب کر گیا چھٹی، تے ایس کر کے ہن اوہ جدن آئے گا اودن، نہیں تے فیر اسیں آپ تاں ہیگے ای آں۔ کیوں وی وسیم صاحب؟ تے آہ نا اٹاں تے اسیں کہیا وی سویرے بندے نے آؤنا ای آ، آ کے کرنا اوہنے کم، گھاہ شاہ لاؤنا اے تے اسیں جیہڑا نا چونا اٹاں تے مار دئیے۔ چونا اسیں ساڈے کولوں جیہڑا نا، ہاں، بہہ نہیں ہوندا۔ ہاں۔ اسیں جٹ لوک آں تے اسیں بہہ نہیں سکدے، کم کردے رہیے تے صحیح آں۔ ساڈے بزرگ نہیں اپنے کہندے ہوندے، اوہناں نوں کہہ دو نا بہہ جاؤ، بیبے نوں کہہ دو، باپو نوں کہہ دو وی یار ٹک جا، وی ہن اسیں وڈے ہو گئے، اسیں کر لاں گے۔ اوہ کہندے تسیں تے چاہندے آ ساڈے گوڈے گٹے رہ جان تے اسیں منجے جوگے رہ جائیے، ہیں۔ اوہ ایہہ کہندے آ۔ اوہ حساب ساڈا سارا دن نا بورنگ بورنگ جیہا لنگھدا وا جے کم نہ کریے۔ ایداں لگدا جیویں پتا نہیں نا کی گھاٹ جیہی رہندی آ۔ آہ بہت ای خراب ہو گیا یار۔ سکا۔ ہیں؟ چلو اللہ دے سپرد آ۔ کڑاہی چ پا لا، کڑاہی چ۔ یار تھوڑا جیہا آپاں نوں چاہیدا اک ڈبہ۔ گلو دی لوڑ نہیں ایتھے ہیگی۔ گلو پایا ہے نہیں وچ نالے۔ ایہدے وچ نہیں پایا۔ کوئی نہیں، کوئی نہیں، بس اک ڈبہ آپاں نوں چاہیدا یار، آ ویکھ۔ آ گیا تھلے۔ ایہدے وچ نا پانی پا کے رکھ دینا، ٹھیک اے؟ تاکہ ہولی ہولی ایہنوں ہلاؤندے وی رہیا کرو۔ کیوں وسیم؟ ہے نا؟ آؤندے جاندے سوٹے مار دے۔ ہیں، آؤندا جاندا سوٹا نہ مار جاوے بندہ، کیونکہ آپاں تے اوہدے کہن آکھوں وی جھٹ ویہلے ہوئے گھنٹہ آپاں لا دیا کرنا، ایہہ ویکھیں کدھر دی کدھر جاندی گیم۔ تے وسیم لگا ہویا جی ایدھر صاف صفائی کرن۔ آہ ایہہ وی نہیں ٹک سکدا۔ اوہنوں اگے کہندا وی ٹائم ایتھوں شروع ہویا کہ نہیں ہویا؟ کیوں وی؟ اگے کہندا وی چوائی the time ہویا ہالے کہ نہیں؟ میں کہیا ہالے نہیں ہویا، 15 کو منٹ رہندے آ۔ کہی پھڑ کے وچ لگ گیا، کہندا چل 15 منٹاں دے وچ آپاں آہ کر لینا۔ ہو گیا کہ کر کی لینا بس۔ ہاں، ہو گیا۔ نماں ماشاءاللہ اپنیاں سوہنیاں ہو گئیاں، ہے نا؟ نماں ماشاءاللہ بہت سوہنیاں ہوئیاں۔ آہ وی ہو گیا۔ اج کہندے وی بندہ نا نماں لے جاؤ، گنبیاں لے جاؤ، میں کہیا وادھو جی۔ ساڈیوں لے جاؤ اوہناں نوں۔ ساڈیوں لے جاؤ، ہاں۔ لو جی، کیاری وسیم نے صاف کرتی آ تے ایدھر وجن لگا چونا۔ اک سائیڈ توں شروع کردا توں۔ ایداں ای کردا فیر آپاں لائٹاں لے آئیے، میں کہندا۔ کداں؟ رات ایتھے لگا رہوں گا توں تے۔ نہیں لگا رہنا یار، کی ہو گیا؟ صفائی نال، سلیقے نال، جے ایداں ایداں کرنا تے لے۔ نہیں، ایداں وی نہیں سی کہیا۔ کوئی نہیں، ہو جائے گا ہن ایہہ نا۔ آپاں جھٹ دے وچ ریڈی کر دینا انشاءاللہ۔ کیوں وسیم صاحب؟ مینوں لگدا میرے کیڑیاں چڑھ گئیاں۔ بڑی بڑی بڑی۔ چڑھ گئیاں۔ منڈے دے کیڑیاں چڑھ گئیاں تے اوہ ہو گیا غائب۔ بتکاں ٹوئے چھال مار دے۔ او یار، ایتھے بہت زیادیاں وا۔ ایہہ صحیح رکھیاں وا۔ اوہ رکھیاں، اوہ تسیں وی ایہہ ویچنیاں ہوندیاں۔ توبہ میری۔ اج کل بہت ہوندیاں کیڑیاں۔ او یار، جتھے کھڑوو اوتھے تے تھلے کپ لگا ایہناں دا۔ گرمی، باہر نکلیاں پھردیاں۔ ہن اے سی لوا دئیے ایہناں نوں وی ساڈے نہ چڑھن۔ ہاں۔ چلو وی چلو، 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 چلو۔ لو وسیم صاحب، آہ ہو جانا بڑا سوہنا۔ سویرے اک ہور آئیڈیا اج آ گیا، بےبے نے آئیڈیا دتا اک۔ بےبے کہندے آ وی آہ جیہڑی تھاں نا، ایہدے اندر ہن جیویں اک نا اسیں پودا لیا وا، کنگھی کی سی اوہ وسیم؟ کنگھی۔ ہیں؟ آہ سینٹر آ، ایتھے لگنا اوہ پودا۔ کیویں دا پودا ہوندا اوہ؟ ہیں؟ کیویں دا؟ اوہ ایں جیہا ہوندا پھل جیہا ایں۔ پھل ہوندا کہ پتے؟ نہیں ہوندا، کھجور ٹائپ ہوندا کنڈیاں جیہے والا۔ اچھا، اچھا، اوہ لگ گیا پتا۔ ہاں، کنگھی اوہنوں کہندے سی کچھ، تے اوہ لگنا ایتھے۔ سینٹر چ۔ سینٹر چ لگے گا، باقی ارد گرد آلے دوالے گھاہ لگنا وا تے اوہ لگنا ایتھے۔ ٹھیک آ جی۔ تے آپاں نا ایہدے وچ کوئی تھاں بناؤنی آ، جدن لگا نا مستری ایدھر اٹاں، ایہنوں کھرلیاں نوں۔ کھرلیاں نوں، اودن آپاں چوہدری ایتھے بینچ بنا دینا۔ بینچ تے میں اگے وی کہیا سی تہانوں۔ ہے نا؟ بینچ بناؤنا ای بناؤنا۔ بینچ، دو بینچ بنا داں گے، ہے نا؟ ہاں، اک ایدھر تے اک ایدھر۔ اک ایدھر یا ایداں بنا لئیے۔ نہیں، نہیں، بینچ اوہ تے میں کہندا چاراں نکراں ہی بنا دئیے۔ جتھے لگنے نا پلکاں دے بوٹے، ہاں۔ بینچ آپاں اوتھے بناؤنے آ۔ بینچ اوہدے تھلے بناؤنے آ مطلب۔ ہاں، کیونکہ چھاں وی اوہناں تے روے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، بینچ ایتھے انشاءاللہ بنا دینا تاکہ سوہنا بڑا ماحول جیہڑا نا اوہ لگے بہن نوں۔ بےبے کہندی وی کرسیاں جے پلاسٹک دیاں لیا کے رکھ لئیے، نہیں، نہیں۔ اوہ مڑ کے مینہ کنی دے وچ لے کے بھج پؤ گے اندر وی لو جی آ گئیاں۔ تے اوہ ادھیاں تاں تسیں چکدے چکدے کرو، نال گلاں وی کرو تے آہ وی کرو نال۔ تے اسیں ہور وی کرنا کوئی۔ اسیں کی کرنا بھا جی؟ دھاراں۔ اسیں دھاراں نہیں، اسیں آہ ویکھیے۔ وسیم صاحب دا کم آ بہتا وا۔ لو جی، اک واری کر لئیے۔ آ جا، آ جا میرا شیر، آ جا، بھجیا۔ بہر، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ میں آ گیا، توں نہیں آئی ہیں۔ کڈی ماڑی گل آ بئی۔ مکھیاں ستاؤندیاں تینوں؟ اج تاں گرمی بہت ہی آ، ہے نا؟ کیوں لاڈو؟ اج تاں گرمی بہت ہی آ، ہیں؟ چل آ جا، چھڈیے فیر تینوں، پانی پونی پیائیے، ہیں بئی؟ آ میرا شیر بگا، آ میرا بگا، آ میرا بگا شیر، ماشاءاللہ۔ لو جی، ٹریکٹر نکلیا آ باہر۔ ایہہ پتا نہیں ہن ڈسکاں مارن چلے کہ روٹر مارن گے ساڈا۔ ابے دے کم ابا ہی جانے۔ ماشاءاللہ کبوتر۔ لو وسیم صاحب، ابا حضور تے چلے آ ڈسکاں مارن، روٹر رہ گیا۔ آہندا تڑکے مار دیاں گے، ہن اوہ بندے دا ڈسکاں مارن چلیا وا تے ٹائم ہے نہیں۔ چلو، ایدھر دی لیا، اتوں دی، اتوں دی۔ ایہنوں پانی پیا، مڑ کے ایہنوں میں نا لے کے جانا آسے پاسے ذرا۔ لو جی ماشاءاللہ، ہلے پسینہ آؤندا پیا گھوڑی نوں، کیونکہ نا گرمی واہوا زیادی آ۔ پرسوں دی اینی زیادی گرمی ہے نا، پرسوں ٹھیک سی سچ، کل بہت گرمی سی نا، کل تے اج، اج بہت گھوٹو وجا ہویا صرف آ اس کرکے کہ جیہڑا بارشاں ہوئیاں نا، ایہناں نے بڑا گھوٹو کیتا وا۔ ایہہ آ وی شکر رب دا، پر فیر وی گھوڑی نا تھان تے وچاری کھڑوتی سی، پسینو پسینی ہوئی جاندی آ۔ تے ایہنوں کڈھیا وی دو تن دن ہو گئے نہیں کڈھیا، ایسے کرکے کیونکہ تھان دے اتے وچاری پسینو پسینی ہوندی پئی آ۔ آ لاڈو، لو جی منڈے آ گئے آ۔ لے آئے پٹے۔ وڈے کتے دا پٹا چھوٹا نہیں آیا۔ بھائی، ایڈا وڈا پٹا۔ بھائی، ایڈا وڈا، ایڈا نازک پٹا یار۔ نہیں، بہتے وڈے سی اوہ، نازک نہیں گا، پیراشوٹ والا۔ اچھا، تیرے حساب نال۔ چمڑے دا خراب ہوئے نا۔ تے آہ تسیں ایہدے وچ تے کتے نے ماڑا جھٹکا مار کے کم پا دینا نا۔ کیویں؟ کھچ مار کے اوہنے پٹا توڑ دینا یار، توڑ دو کنڈی۔ توڑ دوگا، فیر آپاں ہور لیاواں گے۔ چلو بس صحیح ہے، فیر ایسے کم تے رہیو۔ تیجا آ وا۔ ایہہ وی چنگے پٹے نا۔ شہر ہن میں گیا سی، اج میرے ذہن چ نہیں آیا۔ شہر گیا سی تے ایہناں دے نا چارلی تے کینڈی واسطے پٹے لے کے آؤنے سی۔ چمڑے دے ابو کہندا لے کے آؤ۔ چلو کوئی نہیں یار۔ وسیم، ایہنوں نا رہن دے، اندر نہ تاڑیں، اندر نہ چھڈیں، ایہنوں باہر چھڈ کے آ۔ وسیم نہیں، اللہ دی قسمے نہ کر۔ وسیم، شام the time آ، بڑے اوکھے ہوواں گے۔ گرمی بڑی آ وسیم۔ یقین من جا نا توں۔ کتے نہیں جاندی گھوڑی وی، کتے بھجی۔ گھوڑیاں تے لے آواں گے۔ ہیں؟ ایسے علاقے چ رہنی آ، بھج گئی تے لے آواں گے۔ او یار نہیں، توں نا قسمے ہٹدا نہیں گا۔ تینوں آہ چنگی گل لبھی آ۔ پھرن ترن دتا کرو، تسیں سارے دن شہر پھردے آ تے اوہ وچاری اندر کھڑی رہندی۔ چارلی، چارلی۔ چلو، چلو، چلو۔ ایدھر ہی، ایدھر ہی، ایدھر۔ ایتھے آیا، ایتھے ہی۔ پکا تھاں ایتھے۔ اوہ اوتھے کچی بہتی آ۔ بہتی کچی آ۔ ایتھے سٹ ایتھے۔ ایدھر راہ توں ایدھر سٹ ایتھے۔ او یار، سٹی تے۔ راہ کیہڑا، جی ٹی روڈ ایتھے بندی آ۔ چیک کر دو ماشاءاللہ۔ کی؟ کبوتراں نوں اودھر پاؤنے ہیگے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ میرے شیر جوان، آ جاؤ۔ آ، آ، آ۔ باقی عوام کتھے؟ اوہ پھردی اوہناں لے کے اوہ گھیر کے۔ اوہ ویکھ۔ گھوڑی وی پھردی، اوہدا وی دھیان رکھیں وسیم، میں گھوڑی وی چھڈی۔ ایس ٹائم نا شام the time ہوندا، سارے، اوئے، اوئے، نہ کرو بند۔ او باندریو، ہٹ جاؤ۔ سارے ایس ٹائم نا جانور پرندے، کوئی رولا پا رہیا اے، کوئی کچھ کر رہیا اے۔ اوئے، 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 اودھر نہ کریں، اودھر نہ کریں۔ آ، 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 شاباش۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے، اوئے، تاں تسیں لڑ پئے۔ اوئے، اوئے، تیرا بہہ جے۔ آ، آ، آ۔ لو جی۔ اودھر ای پا دے کبوتراں نوں۔ کبوتراں سٹ داں؟ نئیں، ایتھے نہ سٹ۔ ایتھوں کھا لیندے، باقی پرے پا داں گے آپاں۔ ٹھیک۔ ایتھے مٹی سٹی تے صحیح کھاندے۔ ہاں نا، مٹی اوہ پانی چھڑک کے سر کر کے دھپ نکلی نا، سوہنی بڑی اوتھے مٹی سٹ دینی۔ مینوں تے اوہ ویکھ۔ پرے ہو ماڑا جیہا۔ اوہ سورج کو چیک کر۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، مینوں لگدا رات نوں ہوؤ کچھ۔ نئیں ہوندا، حوصلہ رکھ، اللہ خیر کرے گا۔ اچھا، ہن اس توں بعد نا آہ کر لینے آں تے کینڈی نوں ایہدی ڈاگ فوڈ کتھے آ؟ گھرے ای آ۔ بھینتی ہوئی آ؟ جا ویکھ کے آ، پتا کر۔ جے پچھ کے آ بھینتی آ جے نئیں بھینتی تے بھیں کے رکھ، ادھے گھنٹے بعد ایہنوں پا تے فیر آ۔ تے چوہدری صاحب، ایمبر تہاڈے ذمے آ۔ ایمبر نوں آپاں انڈر چ کر لینے آں۔ انڈر چ کر اوہنوں، کیونکہ ایہہ نا تھوڑا جیہا کھبل وڈھ کے ویسے پا دئیے تے ایس ٹائم نہ چھڈ، گھوڑی دا خرابہ کرے گی، اس توں بعد ایہدا اعتبار کوئی نئیں گا۔ لو جی، وسیم لگا پھڑن ایمبر رانی نوں۔ ایمبر آ جا، ہتھ تھوڑا اگے کڈھ، اگے ہتھ کڈھ، ہتھ۔ ہتھ کڈھ اگے، ہتھ۔ نہ، نہ، چلاکی نئیں کرنی گھوڑی نال۔ چلاکی کراں گے تے کم خراب ہوؤگا۔ چھوڑ دے، واپس آ جا۔ بھج پینی ایہہ۔ ایمبر رانی آ جا۔ مینوں پتا گھوڑی دا۔ لو جی، اللہ خیر کرے گا۔ بسم اللہ، بسم اللہ۔ بھج نہ پوے، مینوں بھجن دا ڈر رہندا وا۔ ہاں۔ واہ بئی واہ۔ ڈرا نہ، ڈرا نہ۔ کھوا لا، کھوا لا۔ ہتھ پھیر ایہدے منہ دے اتے ہلکا ہلکا دھون تے۔ لو جی، تھوڑا تھوڑا چھڈاں گے نا، گیج پؤگی۔ ہولی ہولی تھوڑا تھوڑا چھڈ کے گیج پاؤنی پینی آ، ہے نا؟ ایہہ فیر سیٹ ہونی آ۔ تے جے آپاں ایہنوں بالکل رجا کے فیر پھڑیے، فیر کم خراب آ، فیر ایہنے شوٹر ای ہونا، ہے نا؟ تھوڑی تھوڑی۔ ہیں؟ تھوڑا تھوڑا رجیا۔ ہاں، لو جی، ایدھر آ ماشاءاللہ پھردیاں پئیاں رانیاں۔ او ویکھ لا، ہن سدھے پاسے دی نکلدیاں نئیں ہیگیاں، اوکھیاں نکلدیاں پئیاں۔ آہ جیہڑا بنایا، ایتھوں سوکھیاں نکل جان گیاں۔ لو جی، لو جی، آہ اک بچہ اے جانگلیاں دا، ایہہ ڈگ پیا آہلنے توں تے سیم ہوناں نے تے وسیم ہوناں نے چک لیا وا، ہیں؟ دو وار رکھیا، فیر کاں نے لاہ لیا۔ فیر؟ کاں کھچدا۔ اچھا، تے اس کر کے ایہناں نے پنجرے چ رکھ کے کہندے وی ایہنوں دانا شانا جیہڑا وی آ، ہیں؟ ہتھ تے۔ ہتھ تے ای گجاؤندے پئے آ۔ 3-4 دن ہو گئے۔ اچھا، تے ایہہ 3-4 دن دے وچ وچ ایہہ آ وی جدوں تھوڑا وڈا ہو گیا، فیر چھڈ داں گے۔ آپے چل جانا۔ ایہہ آپے چل جانا، رہندا تے ہوندا نئیں گا ایہہ۔ اگے اک رکھیا سی، اوہ تے آپے اڈ گیا۔ ہاں، اوہ یاد آ مینوں۔ ہاں، کی اے؟ ایمبر، ہاں میرا شیر بگا۔ ایہدا لے آواں۔ لیا، لیا۔ ہیں؟ دین والا کیا؟ ٹھیک اے۔ لو جی، آہ رس آ گئے آ۔ ایہہ رس جان گے سیم کولے۔ تھوڑا تھوڑا۔ آپے ای جنا پاؤنا وا۔ ایہہ رس نا ہولی ہولی بھیں کے اوہدے وچ، پانی دے وچ، تے ایہدے اندر کردے آ اوہدے نال، سرنج نال۔ دلیا بنا لے۔ دلیا جیہا بنا کے ایہنوں دیندے آ، تاکہ ایہہ وی اپنی زندگی دے وچ سروائیو کرے۔ اللہ رکھے خیر سکھ، رب ایہنوں زندگی دیوے تے فیر سوہنا بڑا اڈ جاوے جدوں وڈا ہو جوگا۔ تے باقی ماحول چل بڑا سوہنا، الحمدللہ۔ اج دا دن بڑا سوہنا گزریا وا، لیکن تھوڑا گھوٹو آ، اس کر کے تھوڑا ڈر وی آؤندا کہ رات نوں کتے بارش نہ پے جاوے، کیونکہ صبح والا پروگرام وڑ جائے گا اگر مینہ پے گیا آہ والا تے۔ باقی اللہ رکھے خیر سکھ۔ ہن ملدے آں سویرے نویں ولاگ چ، اک نویں ویڈیو دے وچ، کیونکہ شام ہو گئی آ۔ سو شام دے وچ آپاں لینے آں تہاڈے کول اجازتاں۔ سو سانوں دیو اجازتاں دا بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعا کرنی، اللہ رکھے خیر۔ تے ملدے آں صبح نویں ولاگ چ اک نویں روٹین دے نال۔ صبح بڑا مزہ آئے گا، گھاہ شاہ لگ کے لان تیار ہو جائے گا، بڑا مزہ آئے گا صبح تہانوں ولاگ دیکھن دا۔ ہن دیو اجازتاں، رب راکھا۔